السلام علیکم ناظرین، میں عمران تکالا تے مظہر عباس۔ ناظرین، تساں محبت پیار بڑا کر رہے ہو۔ جیہڑے میں سبق آموز ویڈیو بناواں، ایہہ ویڈیو میری اینڈ تک تسی ویکھی کرو، کیونکہ ہر ویڈیو چ جیہڑا میں بنا رہیا، اوہدے چ کوئی نہ کوئی مقصد ہوندا ہے، جیہڑا اسی عوام نوں پیغام اور میسج دینا چاہنے آں۔ ویڈیو ادھی ویکھن نال یا وچالے چھوڑ جاون نال ویڈیو دی سمجھ نہیں آندی بھئی انہاں کی کیتا ہے۔ ویڈیو دا جیہڑا نچوڑ ہوندا نا، ویڈیو دا جیہڑی اینڈ ہوندا، اوہدے ویکھن نال تہانوں پتہ لگسی ویڈیو کس مقصد تے بنائی گئی، کیویں بنائی گئی ہے۔ جیہڑا اج کل دور ہے، جیہڑا اک روٹین ہے، اس وجہ توں میں میسج بنا تے گا رہیا۔ تے جیہڑا نواں ہن میرا چینل نواں ویکھ رہیا، نواں ہن میری ایہہ ویڈیو ویکھ رہیا، انہاں دے واسطے ریکویسٹ ہے کہ میرے چینل سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ۔ فنی اور میسج نما ویڈیو راکٹ ٹی وی HD ہمیشہ تہانوں بنا کے گھلی رکھسی۔ تہاڈا بھراواں دا تعاون ہے۔ جیہڑے مینوں نویں ویکھ رہے نیں، میرے چینل سبسکرائب ضرور کرن۔ اچھی اچھی سبق آموز ویڈیو اور فنی ویڈیو بنا کے میں راکٹ، نعیم راکٹ تہاڈے در گھلی رکھنی ہے۔ کیویں گل ہے کالا کیا؟ ایہہ گل ہے جی۔ ایہہ جناب نویں ٹیم ہے، لیکن تہاڈا حوصلہ افزائی، تہاڈے محنت، تسی ماشاءاللہ بڑے بڑے چینلاں تے ویکھ رہے ہو، لیکن ایہہ میری نویں ٹیم ہے، انہاں دا حوصلہ افزائی کرو کہ انہاں دا دل آکھے کہ تہاڈے اچھے اچھے اور فنی اور مزاحیہ کلپ بنا تے گھلی رکھن۔ ہن میں نعرہ ماریے، پاکستان زندہ باد۔ وعلیکم السلام۔ اور چاچا؟ ٹھیک ٹھاک۔ ایہہ گاں مُل لئی ہے؟ او چوری دی ہے؟ دیونی ہے؟ توں لونی ہے؟ میں لونی ہے، بابا آہندا ودا ہے بھئی گاں اک لینے آیا اپنی نویکلی۔ اگے ہی نیں چور؟ اگے ہی ہے۔ اچھا۔ ہاں، اک جھوٹی ہے تے اک نال گاں رل ویسی۔ اچھا، دو ویچنے؟ ہاں، دو۔ لونی ہے یا؟ ہاں ہاں، لونی ہے، دس کنے دی دیونی ہے؟ او پیسے توں نہیں بھر سکنے گاں دے۔ توں دس تاں سہی، میں بھر لیساں۔ ایہہ گاں دا ہک رنگ ای ویکھ لا۔ ہاں، نظر آندا پیا۔ ایڈو تے ویکھ لا، ایڈو کے گاں دی تسلی کر پاؤں۔ نہیں، گاں صحیح ہے، نظر آندا پیا۔ کھلو، کھلو، کھلو۔ بھجنا نہیں، بھجنا نہیں، کھلو۔ دس، کنے لونے نیں؟ گاں دا میں لکھ روپے دی لئی ہے، لکھ روپے دی۔ لکھ دی؟ جی ہاں۔ 10,000 منافع لا لا، 1 لکھ 10 دی مینوں دے۔ پراں جا، چبلاں مریندا ایں۔ توں کیا چبل تاں نہیں ہو؟ او 10,000 ڈھیندا پیا ہی تھا، توں دے مینوں گاں۔ 10,000 روپیہ، 10,000 روپے دے۔ پراں کر، پیسے ویکھے ہن میں۔ پیسے دیواں تینوں۔ چبل جے تیں ڈھور رکھن دا پتہ نہیں، پہلی واری تیرا پیو گاں لیندا پیا۔ چل پراں، بھج۔ لکھ روپے دی لئی۔ یار، کر لینے آں، چلو 10,000 تاں منافع ہے۔ چلو کر لینے آں اوہدے نال ہی۔ ہو جاندا، حالی، حالی نہیں۔ ایہہ گاں بڑی روپیے والی بننی ہے گاں۔ اللہ تینوں خیر کرے، تینوں پتہ لگ گیا، منافع دیسی ایہہ گاں۔ ٹھیک ہے۔ گاں میری مار بڑے روپیاں والی ہے، گل کائی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک؟ طبیعت صحت ٹھیک رہندی ہے؟ میں کوئی بیمار ہاں نا، اور خیر ہے؟ بس تہاڈے کول گاں وکاؤ کھلوتی ہے۔ سوہنے آئی؟ ہاں۔ ڈھور تاں سارے کھلوتے نیں، کیہو جی گاں لینی ہے؟ چنگی گاں ہووے، بس گھر رکھن دی ہووے۔ چنگی؟ چنگی گاں ہووے۔ اگے ڈھور شور ہی نیں؟ اگے ڈھور شور ہیں۔ چوکھے؟ دو وے۔ دو؟ ہاں۔ چلو میں کتری نہ رل ویسی۔ گاں جیہڑی میری ہے نا، بہت چنگی ہے گاں۔ چنگی ہووے، جیہڑا گھر تے دودھ شودھ چنگا دیوے۔ دودھ 20 سیر دیندی ہے دودھ۔ چلو گاں توں مڑ وکھا۔ چوکھے پیسے سن۔ توں وکھا، اسی پیسے نہیں چھڈدے، جیہڑے پیسے دیونے نہیں۔ چلو آ۔ آ گاں ہے۔ ماشاءاللہ سوہنی ہے۔ ہن گل کر چوکھے دیونی، سدھی گل کر۔ گل دیون والی کر۔ 1 لاکھ، 1 لاکھ تے 10,000 گاں دا لگ گیا یار۔ پیسے میں جیب لے کو، پیسے ٹینشن نہ لے۔ اچھا۔ 1 لاکھ 15,000 ہے یار۔ تے دیونی تے دے چا۔ نہیں، تے گاں نہیں ڈبدی۔ گاں دا اک رنگ ہے، گاں ایڈی سوہنی، اللہ دے بندیا، نیلی دی گاں ہے۔ 1.15 ہی آ، تیرا دل مطمئن ہے تے دے چا، نہیں تے میں جاندا۔ پہلی واری تے نہیں او ڈھور لاویں یار۔ پہلی واری چھڈ دے، جیہڑی گل کیتی کر، تیرا وارا کر تے دے چا۔ نہیں بھاؤ، نہیں، وارا اتھے نہیں کریں دا۔ ٹھیک ہے، مرضی تیری۔ نہیں بھاؤ، اتھے نہیں وارا کریں دی۔ ٹھیک ہو گیا۔ گاں تے مینوں ویکھن دے۔ گاں ویکھ لے، تینوں کیا روکیا گاں نوں؟ چیک کر۔ او پچھوں اے ونگاں لیندی اے گاں، ونگاں۔ توں اینے تھن نپ لیا ونج تے۔ گل دیون والی کر۔ دس۔ جیہڑے تینوں آکھن ٹھیک۔ او نہیں بھاؤ، نہیں، اتھے گاں نہیں دپدی۔ کملا توں۔ او ٹھیک ہے، مرضی تیری۔ ہاں، جا بھج۔ ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے جی؟ خیر مہراں دی ہے۔ ڈھور ہے کوئی وکاؤ؟ ڈھور تاں کھلے نا۔ تو کی ہو جا ڈھور لینا؟ تیرے کول کیہڑا وکاؤ ہے؟ میرے کول تاں مجھیں کھلوتیاں، گائیں کھلوتیاں، دڑاپاں کھلیاں، کٹے کھلے۔ گاں لینی گاں۔ گاں؟ ہاں۔ آ ویکھ۔ چیک کرا۔ آ گاں ہے؟ آ گاں ویکھ۔ گاں تے چنگی ماشاءاللہ۔ تے سنا، کے ڈیمانڈ ہے؟ گاں دا 1,70,000 لینا۔ یار، کوئی گل رلدی ملدی کر۔ رلدی ملدی کیویں کراں؟ میری کیا چوری دی ہے، میں رلدی ملدی کریندا کھڑاں۔ اوئے کملی بلا۔ دس۔ 1,25,000 ہے انہاں دا۔ 1,70,000 اگے لگا کھڑا تے 25,000۔ بے وقوف تاں نہیں ہو گیا؟ تھکاؤں پھوڑا تیرے منہ دے اُتے، جے گل جان ہووے تاں۔ 1,70,000 اگے لگا کھڑا تے توں پیا 1,25,000۔ او تھن نکے سوں۔ او جا، جا، تینوں پتہ ہی کوئی نہیں ڈھور رکھن دا۔ تو ساری زندگی کھوتے تے نہیں ہو رکھے۔ اے ڈھور ہن۔ چبل جان ہووے تاں۔ آخری پیسے تے میں آہدا پیاں۔ ہاں۔ دینا تاں ٹھیک ہے، نہیں تاں تیری مرضی۔ کتنے؟ 1,30,000 نقد، پیر تے پیسے نہیں۔ ارے نہیں، چکلاں مرے توں، جا۔ او نقد پیسے نہیں، نقد۔ او نہیں، نہیں۔ جا توں بھج۔ نہیں۔ 1,70,000 میرے مُل لگا کھڑا تے تینوں 1,30,000 دے چھوڑ۔ او تینوں ہک 30 وی کہیں نہیں دیونا، میں آکھی وی نہ ہوں۔ کیوں 30 نہیں دیونا؟ دیکھ لے، تو پچھتاونا ہے۔ او جا توں ہے بھورا، توں بھج پراں۔ جا، دیر لاواں۔ دفع۔ 1,30,000 روپیہ۔ اوئے گاں میری اللہ خیر پیا کریندا۔ جتنا ہی لالچ کریساں، اتنے پیسے بنسن۔ کجھ نہیں ہوندا۔ خیر ہے۔ اللہ خیر پیا کریسی۔ او مارو، کوئی بھینی تے ودے ہو۔ کلی بھینی کھڑی ہے۔ او مارو۔ او ہک بندہ بیٹھا نہیں۔ بھاویں تاں گنگا ہی تے بھاویں ڈورا ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کھنا پیا جیویں کاں نوں چھرا لگا پیا ہووے، ایں پر کھلار کے آواز مریندا رہیا، ڈورا ہے۔ ہور کیا حال ہے؟ حال ٹھیک ہے، ہور سنا، طبیعت صحت تے توں سنا لا۔ کدے آ ڈانگاں تے آئے؟ او یار، ڈھوراں دا وپار کریندا ہے۔ تیرا اج لودا شودا تیرے یار پئے نہ جاون، مڑ اس واسطے رکھیندا نال۔ ہور سنا۔ ہور خیر ہے۔ اچھا۔ میں آکھیا بے سوٹی لے ودا، محتاج ہے، پندا ودا۔ پندا ہوا تاں میں سوٹ کھڑکا کے نہ آواں، محتاج ہوا تاں۔ ہور سنا۔ ہور خیر مہراں دی۔ اچھا بالی، سنیا تیرے کول گاں کھلوتی کوئی؟ وپاری میرے بھرا ہن پتریر، مڑ وپاری اساں ہک دوئے نوں دسینے آں۔ کھلی ہے گاں باؤ، کھلی ہے۔ تے گاں میں ویکھی بیٹھا یا نہیں کھلی؟ جی ہاں۔ ویکھی بیٹھا۔ سنا، کے ریٹ شیٹ منگنا ہے؟ گاں دا باؤ 1,70,000 لگا کھلا ہے۔ نہ کوڑ نہ مار، اللہ دا بندہ، 1,70,000۔ چھوہر پئے آہدے نے، وپاری پتریر ہن میرے جیہڑے اگے آئے نے۔ ہاں، اچھا، پتریر آندے۔ ہاں، تے 1,30,000 روپیہ آخری مُل لا گئے نے۔ ہاں۔ ہک کم چنگا کیتا ای، سیاݨا بندہ او توں۔ جیہڑا انہاں نوں نہیں دتی۔ نہیں، نہیں، میں انہاں نوں گاں کے دیونی آئی۔ ہاں، اب 1,30,000 روپے بڑا کوئی ریٹ ہے؟ او ہاں، تیرے پتریر ہن۔ ہاں، ہاں۔ میں تاں چبل جے پہلی واری وپار تے ٹرے۔ او نہیں، نہیں، مڑ چھوہر سیاݨے تاں ہے نا۔ تے چنگا کیتا جیہڑی تو نہیں دتی نا۔ 2 لکھ دی گاں ہے، بے وقوف جائے، او وی چگل۔ اے شکر ہے، اللہ تینوں رکھ لیا ہے، جیہڑا انہاں نوں دتی نہیں او۔ مینوں پتہ ہے، میں کہیا اللہ دے بندے، میری گاں جیہڑی ہے مار 1,70,000 لگ گیا، گاں دے پیسے ودھنے نہ۔ او میں نال لالچ کیتا تے اج کش لبھدی پئی ہے۔ جی ہاں۔ ہاں؟ انہیں گل ہے۔ اچھا، ہن گل ہے نا۔ اچھا۔ 2 لکھ دی گاں میری ہو گئی۔ او چنگا کیتا جیہڑا 1,30,000 دی نہیں دتی۔ 2 لکھ دی تیری گاں ہے، 2 لکھ دی۔ چنگا کیتا جیہڑی 1 لکھ 30 دی نہ دتی، ہن دو تے اپڑ گئی اے گاں۔ لالچ کیتی رکھیا تے گاں تاں مڑ اتھاں نہیں چڑھ گئی۔ ہاں؟ لے گل سن۔ ہاں۔ 2 لکھ دی گاں میری ہو گئی۔ کل منڈی ہے۔ کل؟ کل 4 وجے بھرا نوں توڑ ایتھے 2 لکھ، ایتھے گن کے انج رکھ چھوڑ۔ کوئی بیانہ شیانہ؟ بڑے بیانے والی گل ہے کائی، تینوں سارے نے پتہ لدھا وپاری جاندا نہیں، لدھے وپاری دا ناں ہے، لدھے وپاری دا۔ سندا تے میں ہاں۔ میں بڑا لدھا وپاری، جیہڑی گل کر چھوڑاں، او میرے سر لہہ جاوے۔ ہن گھاٹا منافع میرے نال، 2 لکھ روپے کل تیری اے ایتھے بن تے آوے سی۔ موبائل ہے؟ ہاں، ہاں، ہے موبائل۔ نمبر میرا لکھ لے۔ دس۔ لکھ۔ یار، کوئی دھوکا شوکا تاں نہ ہوسی؟ بڑے آ لدھے دا ناں، علاقے تینوں بندے دسیندے نے، میں لدھے وپاری دا ناں ہے۔ دھوکے والی دے کے گل۔ دس نمبر۔ اے نمبر ہے میرا۔ ٹھیک ہے۔ تو مینوں اول تاں فون کرن دی لوڑ ہی نہیں پونی۔ ٹھیک ہے، مہربانی کرے، مڑ جی میں چنگا کریندا پیا نا، میرے نال ہی۔ میں آ گیا بھائی، تو لالچ کیتا نا۔ مردی آلا۔ میں کہا شلا پمسی۔ تینوں ڈھیر سارے پیسے لبھدے پئے۔ 2 لکھ روپے کل دیگر والے کول تو مینوں فون چا کرنا، اگر میں نہ آواں تاں۔ اچھا۔ نہیں تاں میں آپ یا وکنی ہے، ڈھور ہور ہی میں 8، 10 لئی وینا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تیرے کول ایتھے پیسے توڑ آوے سن۔ لدھے دا علاقے چ ناں ہے، لدھا کوئی چغل نہیں۔ لدھا جے نال زبان کریندا، پکی کریندا۔ تے او بندے نوں، لدھے نوں نا توں کل دیگر لے یاد کریندا بیٹھا رہسیں، میرے نال چنگا کیتا توں۔ اے کوئی گل ہے؟ میں ہی او جیہا بندہ ویہنا بھئی چنگا بندہ ہووے۔ ٹھیک، اٹھی چھوڑ دے۔ آ۔ چلو۔ اے کوئی گل ہے؟ کوئی نہیں باؤ، 2 لکھ دی گاں ویندی پئی ہے۔ کوئی نہیں، کل دا وعدہ ہے نا، ہک دیہاڑ دا ہی وعدہ ہے نا۔ خیر ہے، کوئی نہیں ہوندا۔ چھوڑ بھائی۔ دعا کریں مینوں کاش لبھ جاوے۔ دعا ہے، دعا ہے جی، دعا ہے۔ ٹھیک ہے۔ پچھے تھوڑے چکوس۔ سائیاں دا نصیب ہووے۔ پچھے چکوس۔ چل، چل۔ او پچھے چکوس۔ آہدے نا لالچیں دے شہر ٹھگ بھکھے نہیں مردے۔ لا کل دیگر توں فون کیتی رکھیں، تینوں میں مل لیساں۔ سیانے صحیح آہدن، لالچیں دے شہر وچ ٹھگ بھکھے نہیں مردے۔ او تیری 1,20,000 دی گاں ہے، 2 لکھ دی میں لے لواں، میں چغل ہاں؟ لے ہن مینوں گلیندا رہے، لدھا، لدھا کر کے تو ہن یاد کرنا تے پچھنا، او لدھا، مینوں کیوں نہیں پیا لبھدا، او لدھا۔ ٹائم ہی ہو گیا ہے، پتہ تاں کریے ادھر فون کر کے۔ آپ کا مطلوبہ نمبر اس وقت بند ہے، برائے مہربانی کچھ دیر بعد کوشش کیجیے۔ ایہہ تاں نمبر ہی بند ہے۔ چنگا بھائی لدھا۔ لدھا تاں بھائیا نہ آیا۔ سر لہہ گیا۔ لکھ دی نہ ویچی، 1 لکھ 30 دی نہ ویچی۔ ایہو لالچ کریندا، کریندا، کریندا تے 2 لکھ دی دے بیٹھم تے او لدھے نوں دے بیٹھم۔ او لکھ میرا اپنا آیا، 1,30,000 دی جو ویچن لگوں، او لکھ ہی گیا، 30,000 ہی گیا۔ او کدے گیوں لدھو، لے گیا میری گاں لدھا۔ او میں کدے مراں، او لے گیا بابا، او میں کدے جاواں، او کتھوں گولاں لدھے نوں، لے گیا لدھو۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔